گونج وچ تشریف لے آندے، کسے تعارف دے محتاج نہیں۔ میرے بڑے ڈونگھے بھرا لکھن والے، انہاں دے بیٹے لاڈلے جناب مظہر تائب صاحب، جناب مظہر تائب صاحب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ نیڑے توں دور توں آئے ہوئے تمام دوستاں نوں مظہر تائب دا محبتاں بھریا سلام۔ اور اس دعا دے نال کہ کریم اللہ تساں سارے دوستاں نوں اپنے حفظ و امان وچ رکھے۔ پہلا شعر میں اپنے والد محترم دا تے دو شعر بطور سبق، اس توں بعد دعا۔ کہ مدینہ سے شروع اور کربلا تک، مدینہ سے شروع اور کربلا تک، بس اتنا ہی ہے سفر میرے خدا کا۔ بھائی جان، کہ رل ونجن چ جرم کسے دا نہیں، اساں آپ سہیڑیاں سنگتاں۔ رل ونجن چ جرم کسے دا نہیں، اساں آپ سہیڑیاں سنگتاں۔ اور ڈھلے بخت چ ذکر اساں دا سن کے تے انہاں آکھیا کیہڑیاں سنگتاں۔ تے ساڈے اوکھے وقت چ کج بنسن تے ہاسے آہدے جیہڑیاں سنگتاں، جتھے بھنیاں مظہر اتھائیں بڈیاں کاغذ دیاں بیڑیاں سنگتاں۔ کہ تیری مرضی ہے میریاں ساہواں نوں، بھاویں سر توں وار کے سٹ چا، بے موسم حکم رسائیاں دے یا پر مجبور دے کٹ چا۔ تے لکھو لیکھ اچ جیندیاں دیس نکالی، تے آئے مظہر مصیبت گٹ چا۔ لاہنے سجن تھکیڑے اودراں دے، میری وطن تے قبر تے کھٹ چا۔ لاہنے سجن تھکیڑے اودراں دے، میری وطن تے قبر تے کھٹ چا۔ مینوں دوبارہ حکم ہویا میرے پیارے انکل ملک وسیم صاحب دا کہ تیری مرضی ہے میریاں ساہواں نوں، بھاویں سر توں وار کے سٹ چا۔ بے موسم حکم رسائیاں دے یا پر مجبور دے کٹ چا۔ تے لکھو لیکھ اچ جیندیاں دیس نکالی، آئے مظہر مصیبت گٹ چا۔ لاہنے سجن تھکیڑے اودراں دے، میری وطن تے قبر تے کھٹ چا۔ کہ ہن ازل توں لکھیاں لیکھ دے وچ ابھو ساہیاں تے کلہائیاں۔ ہن ازل توں لکھیاں لیکھ دے وچ ابھو ساہیاں تے کلہائیاں۔ اور اکھیں تانگھ دی سیک تے ٹنگیاں ہوئیاں تے نہیں سکھ دیاں نیندراں آئیاں۔ گھگھ وسن تے کھیڈن ہسن دیاں ساتھ ورلیاں گھڑیاں آئیاں۔ سانوں مظہر روون موہری ڈھیہہ گئے، ہاسے آپ رلا لئے سائیاں۔ اس توں بعد آخری شعر اپنے والد محترم دا، میرا فرض بندا ہے کہ تساں سجن تے میریاں اکھیں ہو، اکھیں کڈھ کے وگ ونجیائے نہیں۔ رو جی کے تائب دا بخت ہنڈایو، پر ہنڈ کے وگ ونجیائے نہیں۔ اور میرے جیندیاں نال رقیباں دے لڑ گڈھ کے وگ ونجیائے نہیں۔ تہاڈے سر تے سر نوں چائی ودداں، سر وڈھ کے وگ ونجیائے نہیں۔ تے ہک بولی جناب کہ جی کے دیس دا مانیا تائب، جد مخلوق سنجانیا تائب۔